عقیدہ تو ہی سمجھونا اللہ مالک العلام ہی مشکل کشا دے حاجت روا ہے، رب تو علاوہ مشکل کشا کوئی نہیں۔ چلو میں مثال دیاں تانوں سمجھاواں میرے ویرا تاکہ سمجھ آ جائے۔ میں اللہ دے نبیاں دی تانوں مثالاں دیوانا۔ اگر حضرت آدم علیہ السلام مشکل کشا ہوندے جنت تو نکالے نہ جاندے۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے الفاظ نہ پڑھ دے میاں تے بیوی، اللہ اکبر کبیرہ۔ اگر حضرت نوح علیہ السلام مشکل کشا ہوندے حضرات اپنے سکھاں دے سامنے بیٹے نو ڈبن نہ دیندے، بیٹا غرق ہو گیا لیکن بچا نہ سکے۔ حضرت نوح علیہ السلام اے الفاظ نہ کہندے رب انی مغلوب فانتصر۔ اے مشکل کشا نبی حضرت نوح علیہ السلام بھی نہیں، حضرت یعقوب علیہ السلام اگر مشکل کشا ہوندے بیٹے یوسف علیہ السلام دی جدائی تے رو رو کے اپنے اکھاں دی بنائی کمزور نہ کر لیندے۔ حضرت یعقوب علیہ السلام تو بعد حضرت یوسف علیہ السلام اگر مشکل کشا ہوندے تے کھو اندر سٹے نہ جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت زکریا علیہ السلام مشکل کشا ہوندے تے بڑے پے اندر اللہ کو اولاد نہ منگدے۔ حضرت لوط علیہ السلام اگر مشکل کشا ہوندے فرشتے انسانی شکل اندر آئے نے، نوجوانہ دی شکل اندر آئے تے قوم آئیے، قوم نے کیڑا پالے ہے تیرا بدا نبی، رب دا نبی کی کہہ رہے ہیں لو ان لی بکم قوہ، ہائے اللہ اگر میرے کول کوئی جماعت ہوندی تے میں انہاں نو بچاوندا۔ بے بسی دی عالم اندر رب دا نبی الفاظ کہہ رہے ہیں حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ السلام اگر مشکل کشا ہوندے تے اے الفاظ نہ کہندے۔ حضرت موسیٰ علیہ السلام اگر مشکل کشا ہوندے تے ماں بچپن دے اندر حضرت یوسف علیہ السلام نو صندوق اندر پا کے تے دریا دے سپرد نہ کر دی۔ اگر حضرت ایوب علیہ السلام مشکل کشا ہوندے تے بیماری دے اندر مبتلا نہ ہوندے، کم و بیش 18 سال بیمار رہنے۔ حضرت تیرے ایوب علیہ السلام ہی مشکل کشا نہیں ہو سکتے۔ حضرت یونس علیہ السلام اگر مشکل کشا ہوندے مچھی دے پیٹ اندر نہ جاندے تے الفاظ نہ کہندے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حضرت عیسیٰ علیہ السلام اگر مشکل کشا ہوندے تے اے الفاظ نہ بول دے من انصاری اللہ، ہمدا کوئی اللہ میرے مدد کرنے والا۔ حضرات اگر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک 100 ہاتھ رسا تے سیرے تے گنڈ ہے۔ حضرات میں گل مقامہ میرے پیغمبر علیہ السلام اگر آمینہ دلال علیہ السلام مشکل کشا ہوندے تے مکہ چھوڑ کے مدینہ پاک نہ جاندے، مکہ چھوڑن تے مجبور کر دیتا گیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام اگر مشکل کشا ہوندے میرے آمینہ دلال دے ہتھا پاکاں دے اندر حضرت ابراہیم آپ دا بیٹا فوت ہو گیا، اپنے بیٹے نو فوت ہون نہ دیندے۔ اگر میرے تواڈے مصطفیٰ علیہ السلام مشکل کشا ہوندے احد دے میدان اندر میرے تواڈے مصطفیٰ دے دندان مبارک شہید نہ ہوندے۔ اگر میرے تواڈے مصطفیٰ علیہ السلام مشکل کشا ہوندے تے طائف دیاں وادیاں اندر آپ تے پتھر نہ برسائے جاندے۔ اگر میرے تواڈے مصطفیٰ علیہ السلام مشکل کشا ہوندے آپ دے 70 قاری اصحاب بڑی محنت دے نال 70 قاری اصحاب انہاں نو شہید کر دیتا گیا، انہاں نو بچا لیندے۔ اگر میرے پیغمبر علیہ السلام مشکل کشا ہوندے مقام حدیبیہ تے اے مشرکین مکہ میرے مصطفیٰ نو روک دینا۔ اگر میرے پیغمبر علیہ السلام مشکل کشا ہوندے آپ دی بیٹی سیدہ زینب سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نیزہ مار کے شہید کر دیتا گیا ہے۔ میرے پاک نبی علیہ السلام اگر مشکل کشا ہوندے رب اپنے قرآن دے اندر اعلان نہ فرماندے، سونے اعلان کر دے کل عمل کل نفسی سر ولا نفع۔ اور لوگوں حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ بن مریم علیہ السلام تک جتنے انبیاء آئے نے انہوں نے مشکلات کا سامنا کیتا ہے۔ اے مثالہ رب نے قرآن اندر کیوں دیتیاں نے، سونے پیغمبر نے سونے فرمان اندر کیوں دیتیاں نے، تاکہ پلیکھے ختم ہو جان، امت نو پتہ چلے، عوام الناس نو پچا کر لے کوئی نبی بھی مشکل کشا نہیں، کوئی نبی بھی حاجت روا نہیں۔ جے نبی مشکل کشا نہیں ہو سکتا اج دا ولی کیویں مشکل کشا ہو سکتا ہے، اج دا پیر تے فقیر کیویں مشکل کشا ہو سکتا ہے۔ اپنے عقیدے بناؤ مشکل کشا بھی اللہ ہے، حاجت روا بھی عرش والا الہ ہے۔
مشکل کشا کون ہے؟ یہ میرے جذباتی الفاظ نہیں، جذباتی میں ہوش و حواس اندر کہہ رہے ہیں. مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے. اللہ اکبر کبیرہ. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. مشکل کشا اللہ ہے، او خالق سارے جگ دائے، او خالق سارے جگ دائے، ان دے در تو سب کو جلب دائے. او خالق سارے جگ دائے، ان دے در تو سب کو جلب دائے. انہوں خالق ہونا پھب دائے، او سے دے سب پہ سارے نے. سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے. اور سارے جگ دا داتا کلا ان دا ڈیرا عرش معلا ہے. اور جن نے پڑھ لیا اس دا پلا ہے، اور جنہ پڑھ لیا اس دا پلا ہے، او لگ گئے پار کنارے نے. سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے. ان دا جاری لنگرے کھانائے رب دا، ان دا جاری لنگرے کھانائے، انہوں کھاندہ کل زمانائے. ان دا شان بڑا شاہانائے، ان دا شان بڑا شاہانائے. ان دے درد منگتے سارے نے. سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے. مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ اللہ سمجھن دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ.